والصلاة والسلام على سيد الأنبياء سيد الأنبياء وخاتم الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. دل ہے علی دلدار علی، دل ہے علی دلدار علی، صدیق عمر دا یار علی۔ جس دل اندر پیار عمر دا، اس نوں کردا پیار علی۔ دل ہے علی دلدار علی۔ ساتھیو، آپ بڑے سمجھدار، باشعور، باسلیقہ لوگ تشریف فرما او۔ میں کچھ چیزاں تہاڈے نال شیئر کراں گا۔ المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله۔ حافظ صاحب کہندے نیں، بیٹا، پہلا ادھا قرآن یاد نہیں کرنا، ایہہ تے 15ویں سپارے دی پہلی آیت۔ پہلا ادھا قرآن یاد نہیں کرنا۔ تے قطب الدین فرماندے نیں، استاد صاحب، پہلا ادھا قرآن میں ماں کولوں لوریاں چ سن سن کے یاد کر لیا ہویا اے۔ ہن جیہڑی جدید میڈیکل سائنس ہے نا، اوہ اس نتیجے تے اپڑی ہے کہ جدوں بچہ ماں دے رحم وچ ہوندا ہے نا، اوہ جو سندی ہے نا ماں، اور جو بولدی ہے، اوہدا اثر بچے دے ذہن تے ہوندا ہے۔ تو اگر بچہ ماں دے رحم وچ پہلے مہینے قرار پائے تے ماں مصلے تے باہندی ہووے، ماں قرآن پڑھدی ہووے، ماں نعتاں سندی ہووے، تے بچے دے ذہن کیسے بنے گا؟ سر توجہ ہے؟ ماواں کرماں والیاں ہون، پتراں دا ذہن بندا جاندا۔ پہلے 15 ماں نے لوریاں وچ سن سن کے یاد کروا چھڑے۔ ماں تے باپ دی شخصیت بچے دی شخصیت بنان وچ پہلا کردار ادا کردا۔ اجے سکولے نہیں جاندا، مدرسے نہیں جاندا، اوہ پچھے نیں، پہلی بنیاد باپ تے ماں رکھدے۔ اور حضرت شیخ سعدی فرماندن، خشت اول چون نهد معمار کج، تا ثریا می‌رود دیوار کج۔ پہلا اٹ انسان the personality دی ماں رکھدی ہے۔ جے پہلی اٹ ڈنگی رکھی جائے تے مڑ اتاں آسمان تائیں وی قد لے جاؤ تے اوندا ڈنگ نہیں نکلدا، کیونکہ نینہہ غلط رکھی گئی۔ نینہہ غلط رکھی جائے تے مڑ بڑا مشکل ہوندا ہے۔ نینہہ رکھدی ہے ماں تے باپ۔ اے جیہڑے تسی بندے بچیاں دے سامنے بیوی نال روز لڑدے ہو نا، تے بیوی تہاڈے نال لڑدی ہے، ایہہ اس ویلے سمجھ لیا کرو بھئی ایہہ جیہڑی اسی پئے لڑنے آں، ایہہ بنیاد ایتھے وی رکھیندی پئی ہے جیہڑے ساڈے لو ویہندے پئے۔ میں مشورہ دینا ہونا بھئی لڑنوں تے اساں راہنا نہیں ہوندا، کنڈی دے لیا کرو۔ میاں بیوی اندر ہو گئے، اندروں کنڈی دتی، جیہڑا کو کرنیاں ہوئیاں چار اکی دوجی نال کر لئیاں۔ بچیاں دے سامنے اکی دوجی نوں گالاں نہ کڈھیا کرو، اس طرح بچیاں دے ذہن وچوں ماں باپ دی ہیبت اور عزت ختم ہو جائے۔ جدوں تسی کسے پتر دے سامنے اوہدی ماں نوں گال کڈھو گے، اوہ تہانوں آکھ کجھ نہیں سکدا، لیکن اوہدے ذہن وچوں ماں دی عظمت ختم ہو جائے گی۔ کچا ذہن ہے کہ ایہہ تے انج دی، ایہنوں ابا تے انج سددا ہے۔ تو پھر اوہ ریسپیکٹ نہیں کرے گا، نہ تہاڈی نہ تہاڈی بیوی دی۔ اپنے اولاد دے سامنے ماں باپ نوں انوسنٹ نظر آنا چاہیے۔ اب آپ مسئلہ سنو۔ دوسری چیز ایہدے نال جڑی ہوئی ہے۔ پہلی ماں اچھی ہووے، دوسرا گھر دا ماحول اچھا ہووے۔ جیسا تہاڈے گھر دا، آپ اک فقیر دا جملہ پتھر تے لکیر لکھ لو، گھر دا ماحول صحیح کر دیو، بچے آپے ٹھیک ہو جائے۔ زیادہ انہاں نوں وخت کرنے دی لوڑ ہی نہیں رہندی۔ تسی جدوں گھر دا ماحول اچھا کر دینا، بچیاں دے اُتے اس ماحول دا اثر ہوندا جائے۔ میں ایہدی اک مثال دینا۔ ساڈے گھر وچ اسی ست اٹھ بندے ہاں گھر دے، مرد خواتین۔ انہاں چوں اک غیر عالم ہے، باقی سارے عالم دین، عورتاں وی مرد وی۔ میرا چھوٹا بیٹا عالم نہیں، عالم نہیں، نہ اس علم پڑھیا ہے، نہ اس علم ول اوہدی مائنڈ ہے۔ اوہ انگریزی پڑھ رہیا ہے، جیہڑا انگریزی سکول نہیں ہوندے اپنے ایہدے وچ۔ لیکن اوہنوں میں آکھاں نا بھئی تقریر 10 محرم نوں توں کرنی ہے، تو 5 منٹ بعد کر چھڈدا۔ نہ کوئی تیاری، نہ کوئی یاد، نہ بھائی توں وی کر آ، توں آہندا کر دینا۔ ایہدی وجہ کی اے؟ لوہاراں دا منڈا گھر ہووے نا، تے ابا گھر نہ وی ہووے، تے انہاں آکھیا دو ٹوچ لا دے، تے او آہندا، اینا میں وی لا سکنا، بھاویں میں لوہار نہیں۔ کیونکہ اس ایہہ ویکھیا نا اپنے گھر والیاں وڈکیاں نے کم کردیاں۔ تو اگر ساڈا بچہ علماء دے ماحول وچ رہندا اے، ساڈے گھر الحمدللہ اللہ دا فضل ای اے، میں نہیں آہندا اسی کوئی بڑی چیز، اجے تک ٹی وی نہیں چلدا ساڈے گھر۔ ہاں جی، الحمدللہ ساڈے گھر ٹی وی نہیں ہے۔ تو اللہ دا فضل ای اے، ہور کوئی ایہدے وچ بہادری والی گل کوئی نہیں۔ اللہ دا فضل ای ہووے تے انج ہوندا اے، ایہہ کیہڑی گل اے؟ اچھا، تو اوہ جتھے اسی بہنے آں جدوں وی، حقیقت بات اے، فیر اسی مسائل تے میرے کولوں بچے پچھ لیندے نیں بھئی وڈے نیں، فلانا جی مسئلہ کیویں، فلانی گل کیویں۔ میں کدی انہاں توں پچھ لینا بھئی او یار فلانا مسئلہ، او فلانی تحقیق، او کیویں گل اے۔ تو او فیر ایہہ مسئلے تے ساڈی گفتگو، او وی کول ای بیٹھا ہوندا اے۔ او وی کول ای بیٹھا ہوندا اے۔ تو جس بچے نے 13 سال مولویاں دیاں گلاں سنیاں ہون نا، او اینے جوگا ہو جاندا اے بھئی جے اوہنوں یکدم تقریر کرنی پے جائے، کوئی دو چار گلاں اس کر ای لینیاں۔ آ 10 محرم پچھلا گزریا نا، تو میں تیار پیا ہوندا ساں بیان کرن واسطے، چینج کر رہیا ساں کپڑے، تے او میرے کمرے چ آیا تے میں آکھیا، یار توں اج تقریر نہیں کرنی؟ مینوں تے کسے نہیں آکھیا۔ میں، نہیں چل توں کر۔ او گیا تو 2، 2.5 لکھ بندے دا مجمع سی، تو اوہنے تقریر کر دتی۔ اب تسی ویڈیو دیکھ لینا، کیوں بھئی اسد بیٹا، تو او تقریر اس کر دتی۔ ٹھیک اے، ایہہ ماحول دا اثر ہوندا اے بابا، ماحول دا اثر بڑا ہوندا اے۔ ایٹماسفیئر متاثر کردا اے، انسان ہے ایسا، جیہو جیہا اوہنوں ماحول دیو، اوہو جیہا ہو جاندا اے۔ میں اک جملہ بولدا ہونا واں، بھائی صاحب، اگر 15ویں صدی دیاں سیداں دے گھر دا ماحول اک بچے دی شخصیت تے اتنا اثر انداز ہوندا اے، تے جس گھر وچ سیدہ زہرا ماں دی صورت وچ قرآن پڑھن، علی پاک بابا جان دی صورت وچ قرآن پڑھن، پاک محمد نانا جان دی ذات قرآن پڑھے، اس گھر دے ماحول نے پاک حسین نوں انج دا بنایا اے، انہاں نیزے تے وی قرآن پڑھیا اے۔ بھائی، گھر دا ماحول ٹھیک کرو، پہلی ماں ٹھیک ہووے، دوجا گھر دا ماحول ٹھیک ہووے۔ آپ دے گھر دا ماحول آپ دی آل اولاد نوں سدھے راہ تے لا دے۔ تسی دیکھیا ہووے گا، جیہڑے بندے پولیس وچ ہوندے نیں، انہاں دی اولاد پولیس وچ، جیہڑے فوجی نیں، انہاں دی او فوجی فیملی ہوندی، انہاں دی اولاد فوج، جیہڑے جج نیں، انہاں دی اولاد جج لگدی جاندی، جیہڑے ڈی سی او نیں، انہاں دے خاندان وچ۔ کیوں؟ گھر دا ماحول انج دا بنیا ہوندا اے، او بچے آپے اس پاسے راغب ہو جاندے۔ انہاں نوں پتہ ہوندا اے، آ پڑھنا اے، انج کرنا اے، ایدے جانا اے۔ تو بھائی صاحب، ماحول اپنا ٹھیک کر دیو گھر دا۔ بس دیکھو کہ ایہہ چیز غلط اے، ایہنوں کڈھ دیو، ایہہ چیز ٹھیک اے، ایہنوں پا دیو، ایہہ چیز غلط اے، کڈھ دیو، ایہہ چیز ٹھیک اے۔ گھر دے ماحول نوں ایسا کر دیو کہ اس ماحول وچ رہن والے خود بخود تہاڈے مطلوبہ معیار دے مطابق رنگ وچ رنگدے جان۔ دو چیزاں۔ تیسری چیز، بچے دے دوست۔ جدوں تہاڈا بچہ اپنے دوست بنائے گا نا، تہانوں پتہ ہونا چاہیدا اے کہ ایہدے دوست کون کون۔ کیونکہ انسان دے دوست اوہدی شخصیت تے اثر انداز ہوندا۔ فطرت بنیا بندہ انج دا۔ اور ایہہ میں نہیں کہہ رہیا، ایہہ میرے نبی پاک دی حدیث ہے۔ حضور نے فرمایا، "المرء علی دین خلیلہ فلینظر احدکم من یخالل۔" بندہ اپنے بیلیاں دے ذہن تے ہو جاندا ہے۔ لہذا ویکھ کے بندیاں کول بہویا کرو، جنہاں کول تسی بہنا ہے، انہاں دا اثر تہاڈے تے ہو جانا ہے۔ اوئے ایویں ہولی جی میں گل کردا ہوناں، بھئی بندہ جہازاں کول بہن لگ پوے نا، تے نمازی وی ہووے تے کوئی نہ کوئی سوٹا مار ہی جاندا ہے۔ کیوں ہے؟ ایویں نہیں؟ تے تسی کی سمجھدے ہو جے جہازاں دی صحبت دا اثر ہوندا ہے تے اللہ والیاں دی صحبت دا اثر نہیں ہوندا ہونا؟ بندہ ہے انج دا، ایہدے وچ کوئی کرامت نہیں ہے۔ ہن جہازاں کول کیہڑی کرامت ہوندی ہے؟ انہاں کول جیہڑا بہندا اونج دا ہو جاندا ہے۔ کرامت نہیں ہے، ایہہ بندے دی شخصیت اور ذات ہے انج دی، ایہہ مٹیریل وائز انج دا ہے کہ جیہو جیہے ماحول وچ رکھو، اونج دی ماحول رنگ کردا ہے۔ ایہہ بندہ شے ایسی اللہ بنایا ہے۔ ان جیہو جیہا ایٹماسفیئر ملے، ایہہ اونج دا ایہدے اتے اثر ہوندا جاندا ہے۔ اک جملہ بولنا چاہنا۔ عزیزانِ من، اگر کوئی میرے کول بہوے گا، میرا رنگ چڑھے گا، تہاڈے کول بہوے گا، تہاڈا رنگ چڑھے گا۔ جیہڑا بندہ میرے پاک نبی کول 61 سال بہندا رہیا ہے، ابوبکر تے کتنا اثر پیا ہووے گا حضور دی شخصیت دا۔ 61 سال ابوبکر حضور نال رہے، تھوڑی جیہی دن نہیں۔ اور سنو اے، 61 سال وچ اک واری وی ابوبکر نے حضور نال اختلاف نہیں کیتا۔ حضرت عمر تے ملدے نیں، انہاں آکھیا، جی حضور انج نہیں، انج صحیح۔ تے ابوبکر نے فرمایا، عمر خبردار، اوہ اللہ دے نبی نیں، جو اوہ کہہ رہے ہیں اوہ ٹھیک۔ ایہہ شخصیتاں نیں نا بھائی، اختلاف ہی نہیں کیتا۔ اور جدوں بندے اکٹھے رہندے نیں، رنجگیاں رانجگیاں ہوندیاں رہندیاں نیں۔ صدیق اکبر 61 سالاں وچ اک واری وی حضور نوں ناراض نہیں کیتا۔ آپ نوں مزہ نہیں آیا گل؟ یعنی اک مرتبہ ایسا نہیں ہویا کہ حضور ناراض ہوئے ہون۔ ابوبکر صحابہ نال ناراض ہوئے کئی واقعات، بیویاں نال ناراض ہوئے کئی واقعات۔ حضور اپنیاں بیویاں نال ناراض ہوئے، حضور صحابہ نال ناراض ہوئے، اہل بیت دے بعض افراد نال حضور ناراض ہوئے۔ ابوبکر انج دے موقع ہی نہیں آن دتا بھئی حضور ناراض ہون۔ تو بھائی، شخصیات تے دوستی دا اثر ہوندا ہے۔ بابے فرماندے نیں، چنگے بندے دی صحبت یارو، جیویں دکان عطاراں، سودا بھاویں مول نہ لئیے، ہلے آن ہزاراں، سودا بھاویں مول نہ لئیے۔ جیہو جیہاں بندیاں کول۔ بھائیا، اسی تے دوست وی اتفاقیہ بنانے آں، جیہڑے بن جان۔ انج نہ کریا کرو۔ سوچیا کرو کہ ایہہ جیہڑا بندہ ہے نا، ایہہ بندہ کیسا ہے، ایہدے کول مینوں اٹھنا بہنا چاہیے، ایہدے کول میں اٹھاں بہواں تے مینوں نفع ہووے گا۔ اس بندے کول بیٹھو اٹھو جنوں عقل تسلیم کرے۔ ہن تے موج ہی بڑی ہے، جیہڑا فیس بک تے آکھے بیلی نوں بننا تے آہندے نیں قبول ہے۔ نہ کوئی پتہ ہوندا ای نئیں، بی بی ہے، نہ بندہ ہے، نہ خسرا ہے، نہ کی ہے، اوہ آہندے نیں قبول ہے۔ ایہی تے معیار رہ گیا بھائی۔ بندیاں نوں پتہ ہی کوئی نہیں ہوندا ہے کون ہے، کی ہے، کی بلا کی۔ انج نہ کرو۔ جنہاں کول تسی بہنا ہے، انہاں تہاڈے اتے اثر انداز ہونا ہے۔ غیر معلوم طریقے نال اثر انداز ہوندے جاندے نیں۔ آپ گستاخ صحابہ کول بیٹھک اٹھک کرو گے، تہاڈے اندر اوہ چیز آندی جائے گی۔ اہل بیت دے منکرین کول بیٹھو گے، تہاڈے اندر اوہ چیز پیدا ہوندی جائے گی۔ لہذا دھیان نال بیٹھکاں کریا کرو۔ ایہہ میں نہیں آکھیا، تہاڈے نبی فرمایا ہے، "المرء علی دین خلیلہ۔" حدیث جا کے چیک کر لو، حدیث ہے کہ نہیں، کہ جیہو جیہے بندیاں کول بہویے، اونج دیا ہو جائیدا ہے۔ بابے آہندے نیں، درد منداں دے سخن محمدی۔ دین گواہی حالوں، جس اندر پھل بجھے ہون، آوے مشک رومالوں۔ نہیں، بابا جی دی گل سمجھیے، میاں محمد صاحب۔ با پھل کپڑے چ بجھے رہن نا تے کپڑے چ خوشبو کو نہیں ہوندی۔ لیکن جدوں پھل بجھے رہن نا تے مڑ تسی کڈھ وی دیو تے اوہدے چوں وی آن لگ پوندی ہے۔ جس اندر پھل بجھے ہون، آوے مشک رومالوں۔ ایہہ جیہڑی ہوندی ہے نا دوستی، اینوں آئی گوائی نہ سمجھیا کرو۔ ایہہ قیامت والے دن وی اللہ اوتھے تہانوں کھڑیا کرنا اے جتھے تہاڈا یار ہونا۔ حضرت ابو ہریرہ اس حدیث نوں روایت کیتا اے، صحیح سند والی حدیث، کہ جدوں بندیاں اوتھے فیر کھڑیتیاں ہونا اے نا حشر دے میدان وچ، اللہ فرمانا اے کہ ایہہ جیہڑے چار بیلی سن، انہاں the group کتھے کتھے؟ تو حضرت ابو ہریرہ فرماندے نیں، رسول اللہ نے فرمایا، واحد فی المشرق وآخر فی المغرب لجمع اللہ بینہما۔ انہاں وچوں اک ایڈی دور ہونا اے جتھوں سورج چڑھدا اے، تے دوجا ایڈی دور ہونا اے جتھے سورج لہندا اے، تے اللہ فرمانا اے اکٹھیاں کرو۔ ایہہ تسی سمجھدے او نا بئی انہاں توں جان چھٹ جانی اے بیلیاں توں۔ چنگے ہوئے تے تاں وی نال، تے جے بھیڑے ہوئے تے بھا جی تاں وی نال۔ اور اللہ دا قرآن پتہ کی آہندا اے؟ ایہہ قرآن دی آیت سننا۔ اللہ فرماندے نیں، اس ویلے بندے آکھنا، یا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش میں اس بندے نوں اپنا بیلی نہ بنایا ہوندا۔ کاش میں اس بندے نوں اپنا بیلی۔ اللہ قرآن وچ فرماندا۔ تے بھائیا، اس ویلے جو آکھنا جے میں ای نہ بنایا ہوندا، ہن ای ویکھ لو۔ اوہنوں بناؤ بھئی جیہدے نال کھلوتے آں، اس ویلے وی فخر ہووے، خیر آئی اے یار، ایہدے نال کھلوتا، اس بچ جانا اے، کوئی ایہدے صدقے اللہ میرے تے وی کرم کر دیوے گا۔ اور ایہہ وی حدیث اے کہ جس گروپ دے سارے بیلی جنت وچ ہوئے، اللہ پچھنا اے، ایہدا کی بنیا جی؟ تے فرشتے آکھنا، یا اللہ فیل ہو گئے۔ تے اللہ فرمانا، بیلی کتھے؟ یا اللہ، اوہ سارے جنت وچ نیں۔ اللہ فرمانا، اینوں جان دیو۔ انہاں جنتیاں دی خوشی واسطے اینوں وی جان دیو، کیونکہ اوہ اداس نہ ہون ایہدے توں بغیر۔ آپ کیا سمجھو کہ انجے ایویں تعلق جیہا ہوندا اے، اوہ بیٹھا رہیا تے چاہ پیتی، گپ مارے تے اٹھ گیا؟ نہیں، بیلی ویکھ کے بنایا۔ ایہہ قیامت تک وی تہاڈے نال ہونے نیں، جنت وچ وی نال ہونے۔ سرکار دی حدیث اے، ایہدے وچ قرآن دی آیات موجود نیں کہ ایہہ جنت وچ وی سجن نال ہونے۔ کہندا، بھا جی، جیہدے نال جنڈی پانی جے ویکھ لو، جے چھڈنی تے چھڈ دیو، ہن ویلا جے۔ پانی جدوں پکی پے جائے، بندہ صحیح ہونا چاہیدا اے۔ جو میں عرض کیتا اے، حدیث پاک وچ موجود اے کہ اللہ فرمانا اے جے اوہ اوتھے نیں تے اوہ ایہدے توں بغیر اداس ہون گے، اینوں جان دیو۔ تے بھا جی، ایویں رمز دی گل اے، پڑھی لکھی کوئی نہیں۔ بھا جی، جنتی دوزخ وچ ہوئے، جنتی جنت وچ ہوئے، تے انہاں دا بیلی دوزخ وچ جان لگا، تے اللہ انہوں اودے گھل چھڈنا اے، تے جو اوہ سارے ٹر گئے دوزخ ول۔ انج نہ ہووے بئی انہاں نوں کلیاں نہ کرو، اینوں وی جان دیو۔ متے بیلیاں پچھے مری جائیے۔ آپ تے لنگھ جاؤ اے، سجناں مگر مری گئے۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ تو بھائی صاحب، اس چیز دی احتیاط کرو۔ تیسری چیز جیہڑی بندے دی شخصیت تے اثر انداز ہوندی اے، اوہدے دوست۔ اور چوتھی چیز جیہڑی شخصیت بناندی اے، استاد۔ جنہاں کول بندہ پڑھدا اے، استاد دی شخصیت بندے دی شخصیت تے چھا جاندی۔ ہن جیہڑے تہاڈے سکولاں دے استاد نیں، میں انہاں دی گل نہیں کردا۔ کیونکہ تسی جاندے او، ایویں ادھا گھنٹہ پیریڈ پڑھیا تے اوہ کدائیں تے اوہ کدائیں۔ بیسک استاد اوہ اے جیہڑا تہانوں زندگی دے ڈھنگ سکھیندا اے۔ مرشد اے تہاڈا، تسی اوہدے کول بیٹھدے او اور انہاں اپنا تسی روحانی گرو منیا اے، اوہ اصل تہاڈا استاد۔ ایہہ میں سکول کالج دی گل نہیں کردا پیا۔ اوہ استادی شاگردی کیہڑی؟ استاد ابے دی تھاں تے ہوندا اے نا، استاد باپ ہوندا اے۔ تو باپ ہر کسے نوں تے نہیں نا آکھیا جا سکدا۔ اک ابا تے بنیا، جیہڑا اللہ چاہندا اوہ بن گیا۔ ہن جیہڑا اساں آپ بنانا اے، اوہ تے اساں ویکھ کے بنانا اے، واہ میرا ابا بنن دے قابل اے، بنا لو۔ تے مرشد دراصل استاد ہوندا اے، مرشد باپ ہوندا اے، جے منیے نا، تے اس دی ذات دا وی بندے دی شخصیت تے اثر ہوندا اے، اگر منیے تے۔ علامہ اقبال سید میر حسن دے مرید سن، انہاں دے شاگرد سن، سٹوڈنٹ سن۔ اقبال خود فرماندے نیں کہ اگر میں سید میر حسن دا شاگرد نہ ہوندا تے اقبال اقبال نہ ہوندا۔ میری شخصیت نوں اتنا متاثر کیتا ہے سید میر حسن۔ تو ایہہ ماں باپ، گھر دا ماحول، دوست اور استاد، کسے وی انسان نے شخص توں شخصیت بننا ہووے تے انہاں دا کردار ہوندا ہے۔ عزیزو اور ساتھیو، تے جدوں بندہ انہاں مرحلیاں چوں گزردا ہے، فیر اوہ شخصیت بندا ہے، فیر ماں باپ اوہدے تے فخر کردے نیں اور ناز کردے نیں۔ جیوندے ہون تے تاں وی پتر نوں ویکھ کے راضی ہوندے نیں، اکھاں ٹھنڈیاں ہوندیاں نیں، تے جے ماں باپ فوت ہو جان تے فیر وی پتر جدوں دعا کردا ہے، نماز پڑھدا ہے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، تو پھر اللہ پاک فضل کردا ہے اور کرم کردا ہے، تے اوہ ماں باپ نوں پتر دی ٹھنڈ پچھوں وی محسوس ہوندی ہے اور دھیاں دی۔ تو عزیزو، ایہہ میں اپنے کچھ چیزاں علم تجربے دیاں، میرے کول جتنا کو ہے سی، میں تہاڈے نال شیئر کیتیاں نیں۔ اللہ تہانوں تے مینوں باعمل بنائے اور سرکار دے دین تے چلن دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ۔